سونا مدنی ماہی مدینے دا تاجدار عبداللہ دا در یتیم آمنہ دا لخت جگر رب دا سجن عبدالمطلب دا پوترا عبداللہ دا پتر آمنہ دا لال جدو حضرت ابو طالب دی گودی اندر گئے راوی لکھ دینے میرے نبی نے فرمایا چاچا پریشان نہ ہوویں چاچا پریشان نہ ہوویں غمگین نہ ہوویں پریشان نہ ہوویں اج محمد دا جسم تے گودی ابو طالب دی کل مرتضیٰ دا جسم ہوئے گا گودی مصطفیٰ دی ہوئے اج ابو طالب دی گودی جسم محمد عربی دا جسم آمینہ دلال دا چاچا کلے ساندے لائے گا کہ گودی میری ہوئے گی جسم علی دا ہوئے گا ہن تیرے تے میرے نبی حضرت ابو طالب دی گودی اندر آئے نے تیرے تے میرے نبی دی پرورش حضرت ابو طالب کر دینے پہ بے وقت گزرتا گیا لمحے گزرتے گئے ویلا گزرتا گیا تیرے تے میرے نبی دی عمر جدو 7 سال ہوئی ہے کتاب اندر آؤں ہے تیرے میرے نبی نے کی تو ملک شام دا پہلا سفر کیتا ہے مختلف روایات مل دیا نے ایک اندر آؤں ہے نبی دی عمر 11 سال ہے ایک اندر آؤں ہے حضور دی عمر 10 سال ہے ایک اندر آؤں ہے حضور دی عمر 9 سال ہے ساریاں روایتیں ٹھیک نے درست نے تیرے تے میرے نبی آمینہ دے لال علی دے بیڑے وچ کھیڑ دینے کتھے بولو کہ میں بڑی محبت والے بیڑے وچ لے کے جا رہا ہوں تیرا تے میرا مدنی ماہی تیرا تے میرا لبے یوہا والا سونا عربی ماہی علی دے بیڑے